میں بھی اس سے تو نور دی لاٹ منگنا جڑا ٹیوے غریباں دے بال دا اے ایڈا حامی تے دردی کون ہووے جڑا آئیاں مصیبتاں ٹالدا اے میں بھی سائیاں دے نال سیاپدا ہاں پٹا گلے وچ کمر سے ہلتا اے خبردار تو خضر نو چھڑکے نہ کتا راکھنا نبی دی یار میں ایک بڑی بات پڑھنا میں بھی اس سے تو نور دی لاٹ منگنا جڑا ٹیوے غریباں دے پالتا ہے ایڈا ہمی تے دردی کون ہووے جڑا آئیاں مصیبتاں ٹالتا ہے میں بھی سائیاں دے نال سیاپدا ہاں پٹا گلے وچ کمر سیالتا ہے خبردار کوئی خضر نو چھڑکے نہ کتا راکھنا نبی دی آلتا ہے خبردار کوئی خضر نو چھڑکے نہ کتا راکھنا نبی دی آلتا ہے کتا راکھنا نبی دی آلتا ہے خبردار کوئی خضر نو چھڑکے نہ کتا راکھنا نبی دی آلتا ہے نصیبہ والے پندے ہیں شہے کونین دا بخا قیامت تائیں کھلائے سخی حسنین دا بخا علم تے زور ترٹ دے گئے تے نکتہ دان تھک پہ ہیں کسے تو کھل نہیں سکیا علی دی این دا بخا کسے تو کھل نہیں سکیا علی دی این دا بخا حاضری ہو گئی قدیمی پردہ نالا سی کسے دی بیٹی جائی دا جنا ایمان تھی پنے آئے زہرا سین دا بوہا خبردار کو خضر میں جھڑکے نہ کتا راکھما نبی دی آل دائے میں جس سرا خان نو بلا رہے ہیں انانو میں عزت ملی آل دی نوکری چ انان دے استاد نو عزت ملی آل دی نوکری چ انان دے استاد نو عزت ملی آل دی نوکری چ بلکہ بلال نو عزت ملی تا آل دی نوکری تشریف لے آن کے جناب محمد ریحان روفی عمر دے تھوڑے پر مڑ بھی صوفی جناب محمد ریحان کیونکہ صوفی تے فنکار برابر نہیں ہوندے صوفی تے فنکار برابر نہیں ہوندے دوواں دے کردار برابر نہیں ہوندے ہٹیاں اتو سودا ملتا ہے دنیا دا ہٹیاں تے دربار برابر نہیں ہوندے ہٹیاں تے دربار برابر نہیں ہوندے ہٹیاں اتو سودا ملتا ہے دنیا دا ہٹیاں تے دربار برابر نہیں ہوندے کسے غازی ممتاز دا فیصلہ لکھیا اسی اس جج تو پیا پوچھنا ہے گل لکھن لگیا منصف دی اے سوچ لمی چور تے چوکیدار برابر نہیں میں نال پڑھنا ہے تہاڈے مشہور مشہور مشہور